إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وما أرسلناك إلا رحمة للعالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صدق اللہ العظیم. کیوں
چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں جبریل امی بولے سدرا کے مکی بولے تجھ سا نہیں کوئی دیکھا لاکھوں میں ہزاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں امت کی بخشش کا رب نے کیا وعدہ امت کی بخشش کا رب نے کیا وعدہ محبوب کو جب دیکھا روتا ہوا غاروں میں محبوب کو جب دیکھا روتا ہوا غاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق و مالک رازق و داتا مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا ڈبیاں تارنے والا ہے درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الرسول آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر بشیر و نذیر ہادی و رہبر امام اعظم قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے جنہاں نو اللہ ذوالجلال نے اس جہان وال اپنا آخری پیغمبر اور رسول بنا کے بھیجیا جنہ دے آن دے نال اس جہان دے اندر رونقاں بہاراں رحمتاں آئیاں جڑے لوگ جہنم دے اگ دے گڑے دے کنارے تے کھڑے سن جنتاں دے مالک بن گئے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال نے ہر لحاظ نال اعلیٰ عرفہ اجمل ہر کمی تو محفوظ رکھ کے سارے جہان نالو سونا بنایا ہے جس طرح اللہ دی ربوبیت اندر کوئی شریک نہیں بیائین ہی اس طرح محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت دے اندر کوئی شریک نہیں آپ دے مقام نو کوئی پا نہیں سکتا زمین و آسمان اندر شرق و غرب اندر شمال و جنوب اندر
آدم علیہ الصلوۃ والسلام تو لے کر کے قیامت تک آن والے انساناں دے اندر اللہ ذوالجلال نے یہو جہا موتی ہور پیدا کیتا ہی نہیں، بلکہ میں تے کیا کرنا وا۔ اللہ ذوالجلال نے فرمایا سونیا میں تیرا مقام، تیرا درجہ، تیرا ذکر اینا بلند کر چھڑے ہے کہ آدم علیہ الصلوۃ والسلام تو لے کر کے عیسیٰ پیغمبر تک جننے نبی آئے سارے میرے پیغمبر دا، میرے آقا دا، میرے مرشد دا تذکرہ کردے آئے، اپنی قوم نو نبی علیہ الصلوۃ والسلام دے بارے دستے آئے۔ بلکہ اگر اس تو بھی پیچھے چلے جائیے، جدو اللہ ذوالجلال نے عالم ارواح دے اندر ساریاں روحاں نو اکٹھا کیتا، سارے پیغمبراں دے کولو ایک وعدہ لیا، اللہ نے فرمایا اے میرے نبیوں تانوں مقام تے میں بڑھا دیتا ہے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اسی بعض نبیاں نو، بعض رسولاں نو بعض تے درجے دیتے نے۔ فرمایا اگر تہاڈی موجودگی اندر میرا آخری پیغمبر جنہ دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم، اگر تہاڈی نبوت دا دور چلدا ہوئے، میرا پیغمبر تہاڈی موجودگی اندر اس جہان اندر تشریف لے آئے، تسی سارے آنے اپنی نبوت نو ختم کر کے میرے پیغمبر دا کلمہ پڑھ کے آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے چل کے امتی بن کے زندگی گزارو گے، جنت حقدار بن جاؤ گے۔ بلکہ قیامت کے نزدیک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا نزول ہوئے گا، عیسیٰ علیہ الصلوۃ والسلام فرشتیاں دے کندھیاں تے ہاتھ رکھ کے آسمان تو اترن گے، انہاں دے سر مبارک وچوں قطرے گرن گے۔ فرمایا قطرے انج لگن گے جویں موتی گردے نے، اینی شان و شوکت دے نال اترن والا نبی، اور نبی بھی ایسا جنہ دا جمنا ایک معجزہ بن گیا، جنہ دا بچپن اندر کلام کرنا ایک معجزہ بن گیا، جنہ دا دنیا تو اٹھ جانا ایک معجزہ بن گیا۔ اینی شان والا پیغمبر اللہ فرماتے نے اے میرے عیسیٰ تیری شان تے بڑی ہے، لیکن میں کیسا پیغمبر بنایا ہے جن دی شان میں اپنے تو بعد بنائی ہے، اس دی شان نو کوئی پہنچ نہیں سکتا۔ فرمایا اگر دنیا تے تو جائے گا تینوں میرے پیغمبر دا کلمہ پڑھنا پوے گا، میرے نبی دے امتیاں دے مگر نماز ادا کرنی پوے گی، میرے پیغمبر دی شریعت نو دنیا تے نافذ کرنا پوے گا۔ میں دسنا چاہنا اللہ ذوالجلال دے مقام تو بعد اگر دنیا جہان اندر، آسمان و زمین اندر، عرش فرش اندر کسے دا مرتبہ ہے، کسے دا درجہ ہے، کسے دی شان و شوکت ہے، میرے پیارے پیغمبر دی ہے۔ اللہ ذوالجلال نے کوئی کمی نہیں چھڈی، ہر لحاظ نال میرے پیغمبر نو سارے نالوں اعلیٰ اور افضل بنایا۔ پچھلیاں کتاباں اندر میرے پیغمبر دا ذکر ہے، اللہ ذوالجلال نے ایک ایسا نظام بنا چھڈیا، اگر اذان ہے جتھے اللہ دا ذکر ہے اوتھے میرے پیغمبر دا ذکر ہے، اذان ہووے، اقامت ہووے، نماز ہووے، حج ہووے، جو بھی اسلام دا دین دا رکن ہے جتھے اللہ ذوالجلال دا ذکر ہے اوتھے میرے پیغمبر دا ذکر ہے۔ میں دسنا چاہنا اللہ ذوالجلال نے کسے لحاظ نال میرے پیغمبر دے اندر کمی نہیں چھوڑی، سونا بھی بنایا، اینا سونا بنایا کہ جنت دیاں کلیاں میرے پیغمبر دے رخسار دا مقابلہ نہیں کر سکدیاں، راتاں دیاں تاریکیاں، راتاں دے اندھیرے میرے پیغمبر دی زلف دا مقابلہ نہیں کر سکدے۔ میں تے کہنا وا کلیاں نو اگر خوشبو ملی ہے میرے پیغمبر دے پسینے تو ملی ہے۔ ایڈا سونا اللہ ذوالجلال نے پیغمبر ساڈے ول مبعوث فرمایا، سانو کی دسیا؟ فرمایا اے دنیا جہان دے لوگو تانوں سارے نالوں افضل اعلیٰ پیغمبر دے رہا، تہاڈا کم کی ہے؟ فرمایا قد کانت لکم اسوۃ حسنہ، تہاڈے واسطے میرے پیغمبر دی زندگی اندر اسوہ حسنہ ہے، بہترین نمونہ ہے۔ اگر تسی کامیابی چاہتے ہو، کامرانی چاہتے ہو، تہاڈی شان تے بڑی ہے، ساری امتاں نالوں بعد سے آئے ہو، جنت اندر پہلے جاؤ گے، لیکن ایک شرط ہے، جڑا بندہ اپنی ساری زندگی میرے پیغمبر دے تابع گزار دے گا، اپنی ساری زندگی میرے پیغمبر دے نقشے قدم تے چلدیا ہویا گزار دے گا، اس بندے واسطے میں جنتاں رکھیاں نے، باغ و بہار رکھے نے، باغات رکھے نے،
حوراں غلمان نہراں رکھیاں نے، اور جڑا بندہ میرے پیغمبر دی نافرمانی کرے گا بندہ جنت وچ نہیں جا سکے گا، جہنم دا ایندھن بن جائے گا، جہنم دا بالن بن جائے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری ساری دی ساری امت جنت اندر جائے گی، لیکن وہ بد نصیب جنت اندر نہیں جا سکے گا جن نے خود جان تو انکار کیتا۔ پوچھیا سونیا دنیا اندر ایسا بھی کوئی احمق ہوئے گا، کوئی بے وقوف ہوئے گا، کم عقل ہوئے گا، بد دماغ ہوئے گا جڑا جنت جو جان تو انکار کرے گا، جڑا جنت یا نعمتوں تو انکار کر دے گا جہنم دی اگ ول دوڑ جائے گا؟ فرمایا ہاں ہاں وہ بندہ جڑا خود جنت نہیں جاندا، جنت جانا چاہتا ہی نہیں۔ فرمایا جس بندے نے میری اطاعت کیتی، میری فرما برداری کیتی، میرے اسوہ حسنہ تے چلیا، سمجھو وہ تے جنت چلا گیا، اور جن نے میری نافرمانی کیتی اس نے جنت جان تو خود انکار کر چھڑے۔ اللہ اکبر۔ تو اج دے خطبہ اندر نبی علیہ الصلوۃ والسلام دی شان دے بارے کچھ بیان کرنا چاہنا۔ اللہ کو دعا کرے ہو اللہ مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مولا سانو سبنا نو سنا کے پھر اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ تو آؤ سنو، اللہ ذوالجلال دا قرآن اس بات دا شاہد ہے، گواہی دے رہا ہے، بلکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں دی شان دے بارے قرآن بھریا ہویا ہے۔ کچھ قرآن دے مقام میں تساں حضرات دے سامنے پڑھاں گا۔ سب تو پہلا مقام ہے اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نو بڑے درجے دے نال نوازیا۔ اللہ نے کی فرمایا؟ اللہ فرماندے نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ کہتے ہیں سونیا جس طرح میں دنیا دا رب ہاں، جس طرح میں جہانہ دا مالک ہاں، اس طرح میں تینوں جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا۔ میرا پیغمبر دنیا دے اندر بھی رحمت ہے، میرا پیغمبر کل قیامت دے دن بھی رحمت ہوئے گا۔ اللہ کہتے ہیں سونیا میں تینوں دنیا جہان واسطے رحمت بنا کے بھیجیا وے، کسے اور پیغمبر نے مرتبہ عطا نہیں کیتا جتھے پچھلے جننے بھی پیغمبر آئے نے۔ اللہ کہتے ہیں کہ ایک بستی والا آیا ہوئے، ایک صوبے والا آیا ہوئے، ایک علاقے والا آیا ہوئے۔ اللہ کہتے ہیں سونیا جدو تیریاں باریاں آئیاں نے فرمایا میں تینوں جہانہ واسطے بنا کے بھیجے آوے، جہانہ وال مبعوث کر کے بھیجے آوے۔ اللہ اکبر۔ اللہ دے نبی دنیا تے بھی رحمت نے، تسی سنتے رہندے ہو میرے پیغمبر دی رحمت دے بارے۔ آ تینوں دساں کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے نبی آخرت دے اندر بھی ساڈے واسطے رحمت بن جان گے۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن کہندا وے اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بوسرت۔ اللہ کہندے نے لوگو جدو آسمانو زمین ٹوٹ جان گے، پہاڑ اٹھ جان گے، سمندراں نو اگ لگ جائے گی۔ اللہ دا قرآن کہندا جدو صاف چٹیل میدان بن جائے گا، اللہ دے عرش تو بغیر کسے چیز دا سایہ نہیں ہوئے گا، لوگاں نو دھوپ بڑا تنگ کرے گی، گرمی بڑا ستائے گی۔ اللہ اکبر۔ اللہ دے نبی فرماندے نے کل قیامت والے دن اتنا سخت دن ہوئے گا لوگاں دیاں ہوشاں اڈیاں ہون گیاں۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن کہندا جڑے دنیا تے اپنے آپ نو بڑا عقل مند کہلوان والے، دنیا تے اپنے آپ نو بڑا شعور والا کہلوان والے، فرمایا جدو قیامت چھا جائے گی انہاں دی عقلاں ختم ہو جان گیاں، لوگ انج پھرن گے جویں نشے کیتے ہوندے نے، ماں اپنے بیٹے نو بھول جائے گی، بیٹا اپنی ماں نو بھول جائے گا، دوست اپنے دوست یار نو بھول جائے گا، سارے نو اپنی جان دی پئی ہوئے گی۔ اللہ اکبر۔ اللہ سونیا ماجرا کی ہوئے گا؟ اللہ فرماندے نے تیرے رب دا عذاب بھی بڑا سخت ہوئے گا، کنا کو سخت ہوئے گا۔ اللہ دے نبی فرماندے نے نبیاں نو بھی اپنی جان دی پئی ہوئے گی، اوتھے ولی بھی گھبرائے نظر آن گے، نبی بھی پریشان نظر آن گے، ہر بندہ دعا کرتا ہوئے گا مولا اج میری جان نو بچا لے، اللہ سونے اج مینوں بچا لے۔ اللہ اکبر۔ اس طرح سارے مومن اکٹھے ہو جان گے،
سارے نبیاں کول جان گے کہن گے ساڈے واسطے اللہ کول سفارش کرو حساب و کتاب شروع ہو جاوے گرمی ساتو برداشت نہیں کیتی جاندی سارے نبی جواب دے جان گے آخر تے میرے تے تیرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم کول پہنچ جان گے اللہ دے نبی ہاں کر جان گے ادو اللہ دے نبی سجدے پہ جان گے اللہ کہیں گے سونیا سر تے اٹھا نا سونیا سر اٹھا جویں جویں کہندا جاویں گا میں اوویں اوویں کردا جاواں گا اللہ اکبر اللہ لوگوں کل قیامت والے دن اگر کوئی کم آئے گا تے میرا پیغمبر آئے گا اللہ دے نبی حوض لا کے کھڑے ہون گے اپنے امتیاں نو پانی پلا رہے ہون گے کدے سجدے اندر پہ کے اللہ نو اپنے امتیاں واسطے منا رہے ہون گے اللہ اکبر اللہ یعنی کہ میرا نبی دنیا تے بھی رحمت ہے کل قیامت والے دن بھی رحمت ہوئے گا اللہ ذوالجلال نے بڑا مقام عطا کیتا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ کہندے نے سونیا جہاناں واسطے رحمت بنایا اللہ دے نبی نو اللہ پاک نے اتنا سونا بنایا اتنا حسن و جمال عطا فرمایا کئیاں لوگاں نے میرے آقا دا چہرہ ویکھ کے کلمہ پڑھ لیا آن تینوں دساں آقا مکے تو ہجرت کر کے مدینے جا رہے نے مدینے جاندیاں جاندیاں رستے دے اندر مدینے والے میرے آقا دا استقبال کرن واسطے آئے نے جڑے مسلمان نے انہاں نے تے آنا ہی آنا سی کئی کافر بھی میرے پیغمبر نو ویکھن واسطے آئے نے کہندے نے چلو ویکھیے تے صحیح مسلماناں دا قائد ہے کس طرح دا مسلماناں دا نبی ہے کس طرح دا اے مکے دے مدینے دے کافر بھی آئے نے مسلمان بھی آئے نے انصار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں اللہ دے نبی دے سامنے کتار بنا کے کھڑیاں ہو گئیاں تے نال اپنی عربی چ کی کہندیاں نے طلع البدر علینا من سنیت الوداع اللہ اکبر اللہ پنجابی دے اندر ترجمہ کرنے والا ہے جو کردا ہے کہندا سی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی اج شہر مدینہ ٹھریانی وابا رونقاں ہن بازار دیاں اللہ اکبر اللہ انج کر کے میرے آقا مدینے تشریف لے آئے نے اللہ دے نبی ایک جگہ تے آ کے بیٹھ گئے مسلمان میرے آقا دے ارد گرد جمع ہو گئے اللہ اکبر اللہ جڑے مسلمان نے میرے آقا دے قریب ہو کے بیٹھے ہوئے نے کئی کافر دورو دورو میرے آقا دا دیدار کر رہے نے انہاں کافراں دے اندر انہاں غیر مسلماں دے اندر ایک بندہ ہے جن دا نام عبداللہ بن سلام ہے عام بندہ نہیں ہے بڑا پڑھیا لکھیا بندہ تورات نو بھی جاندا ہے انجیل نو بھی جاندا ہے زبور نو بھی جاندا ہے بڑا پڑھیا لکھیا بندہ عبداللہ بن سلام دا نام ہے یہودیاں عیسائیاں دا بہت بڑا عالم ہے انج کر کے میرے آقا دے چہرے نو ویکھ رہا وے آقا دے چہرے نو ویکھ کے حیران ہوئی جا رہا ہے پریشان ہوئی جا رہا ہے آخر کار اٹھیا میرے پیغمبر دے کول آ کے بیٹھ گیا نال کہن لگا سونیا اپنا ہاتھ اگے کرو میں مسلمان ہونا چاہنا وا سونیا میں کلمہ پڑھنا چاہنا وا کلمہ پڑھ کے اپنے گھر اندر لوٹ گیا اپنے علاقے اندر واپس چلا گیا لوگاں نے پوچھا عبداللہ بن سلام کوئی جاہل بندہ ہوے کلمہ پڑھن لگیا وہ بھی سوال کر لیندا ہے وہ بھی پوچھ دس کر لیندا ہے تو تا پڑھیا لکھیا بندہ ہو کے بغیر سوال کرو تو مسلمان کس طرح ہو گیا وے بغیر پوچھن دسن تو کلمہ کیوں پڑھ لیا وے عبداللہ بن سلام کہندے نے لوگ واؤ تانوں میں دساں میں مسلمان کیوں ہویا میں کلمہ کیوں پڑھیا عبداللہ بن سلام کہندے نے میں اس پیغمبر دے چہرے نو ویکھیا اون دی گفتار نو ویکھیا اون دی رفتار نو ویکھیا اون دے حسن و اخلاق نو ویکھیا اون دے بول چال نو ویکھیا جدوں اون دے چہرے تے نظراں ماریاں ایڈا سونا چہرہ بنایا اللہ ذوالجلال نے میرے دل و دماغ
نے گواہی دیتی عبداللہ ਇਹੋ ਜਿਹਾ ਚਿਹਰਾ ਕਿਸੇ ਝੂਠੇ ਬੰਦੇ ਦਾ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਸਲਾਮ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਤੇ ਦੁਨੀਆ ਬਦਲ ਗਈ ਏ, ਕਲਮਾ ਪੜ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ। ਐਡਾ ਸੋਹਣਾ ਚਿਹਰਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ, ਅਗਰ ਮੇਰਾ ਨਬੀ ਅਸਮਾਨਾਂ ਵੱਲ ਚਿਹਰਾ ਉਠਾ ਦੇਵੇ ਅੱਲਾ ਕਿਬਲਾ ਤਬਦੀਲ ਕਰਕੇ ਰੱਖ ਦਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਬਾਰ-ਬਾਰ ਅਸਮਾਨਾਂ ਵੱਲ ਵੇਖਦੇ ਨੇ। ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਏ ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਤੇਰੇ ਮੱਥੇ ਤੇ ਤੇਵਰ ਬਣਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਤੇਰਾ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਚਿਹਰਾ ਅਸਮਾਨਾਂ ਵੱਲ ਉੱਠਦਾ ਵੇ, ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਐਡਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਵੇ। ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤੇਰਾ ਕਿਬਲਾ ਹੀ ਬਦਲ ਦੇਣਾ ਵਾ। अल्लाह दे नबी बेकरार होके बार बार आसमाना वल वेखदे ने। अल्लाह सोनिया मेरा किबला मक्का बना दे, अल्लाह सोनिया बैतुल्ला मेरा किबला बना दे। अल्लाह जुल जलाल नू मेरे नबी दा बार बार चेहरा उठाना इन्ना पसंद आया, अल्लाह ने किबला तब्दील कर छड़िया वे। मैं सदके ते कुर्बान जावां, एडा सोहना चेहरा मेरे पैगंबर दा, इन्ना हुस्नो जमाल वाला चेहरा है मेरे पैगंबर दा। अल्लाह दे नबी जदों हिजरत करके मदीने जा रहे ने, रस्ते दे अंदर उम्मे माबद दे घर मेरे पैगंबर ने क़याम कीता। उम्मे माबद दे घर वाला बाहर बकरियां चरान चला गया, उम्मे माबद अपने घर दे अंदर मौजूद है। आका आए ने अबू बकर सिद्दीक नाल ने, अल्लाह दे नबी ने दरवाजा खटखटाया, कहन लगे नी माई खान वास्ते कुछ है ते दे दे, असी मुसाफिर बंदे हां साडे कोल खान वास्ते कुछ नहीं है। उम्मे माबद कहन लगी सोनियो बड़ी देर बाद है जो सोने चेहरे वेखे ने। अल्लाह अकबर अल्लाह कहन लगी असी तां जंगलां दे रहने वाले लोग हां, साडे कोल खान पीन नूं कुछ नहीं है, असी दुध पी के गुजारा करने वाले हां। लेकिन अज अफसोस नाल कहनी हां अज दुध देने वालियां बकरियां भी बाहर चरन गईयां ने, घर दे अंदर ना खान नूं कुछ ना पीन नूं कुछ। मेरे आका ने अज घर दे अंदर नजर मारी है, सामने एक बकरी बद्धी नजर आई है। आका फरमाते ने नी माई उस बकरी दा दुध जो के पिला दे। माई कहन लगी मैं सदके जावां, ए बकरी दा दुध देंदी कोई नहीं, ए तां बीमार है बड़े दिनां तो, इस घर दे अंदर बद्धी खड़ी रहंदी है। अल्लाह दे नबी कहंदे ने नी माई इजाजतां देना तेरा काम है, बरकतां देना रब दा काम है। अल्लाह दे नबी कहंदे ने माई इजाजत दे दे दुध असीं खुद चो लवांगे। अल्लाह अकबर अल्लाह। माई कहंदी है सोहणिया जदों मैं तेरा चेहरा वेखनी आ मैं खुश हो जानी आ, लेकिन जदों मैं तेरियां गल्लां सुननी आ परेशान हुन्नी आ। मैं कहनी आ बकरी दुध देंदी कोई नहीं, तुसीं कहंदे हो इजाजतां दे दे। कहन लगी जाओ चोलो चोलो। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह दे नबी ने जाके जदों बकरी दे थना नूं हथ लाया, मैं कुर्बान जावां बकरी दे जिस्म दे अंदर करंट दौड़िया, बकरी दे थना अंदर फौरन दुध आ गया। अल्लाह दे नबी कहंदे ने नी माई बर्तन लेके आ, बकरी दे थना अंदर दुध आया। अल्लाह दे नबी कहंदे ने माई बर्तन लेके आ। माई बर्तन लेके आई, बर्तन भरया गया। आका फरमाते ने माई होर लेके आ, होर लेके आई, वो भी बर्तन भरया गया। आका फरमाते ने माई होर लेके आ, वो भी भरया गया। बर्तन सारे भरी जा रहे ने, खत्म होई जा रहे ने। आका फरमाते ने माई होर लेके आ, वो भी भरया गया। आखिरकार माई मुस्कुरा के कहंदी है सोहणिया हुण तां मेरे घर दे बर्तन भी खत्म हो गए ने। आका कहंदे ने माई तेरे बर्तन खत्म हो गए ने, उस मौला दी रहमत खत्म नहीं हुई, उस अल्लाह दियां बरकतां खत्म नहीं होईयां, हाले तक बकरी दे थन अंदर दुध मौजूद है। अल्लाह दे नबी ने दुध पीता ते चले गए। शाम नूं जदों उम्मे माबद दे घर वाला बकरियां चरा के थकिया टुटिया अपने घर वाल लौटिया, अपने वतनां वाल आया, अपने इलाके वाल आया। जिवें जिवें घर दे करीब हुंदा जा रहा है उहदियां थकावटां दूर हुंदियां जा रहीआं ने। जिवें जिवें घर दे करीब आंदा जा रहा वे उहदियां थकावटां दूर हुंदियां जांदियां ने। उन्हें सोचिया अज लगदा मामला बदल गया वे, इंज लगदा जिवें अबरे रहमत बड़ा खुल के बरसिया होवे, इंज लगदा जिवें फजावां दे अंदर खुशबूआं बखेर दित्तियां गईयां होवन। अपने घर दे करीब आया, अपने घर दा दरवाजा खोलिया, अंदर दाखिल हो गया, अपनी सोटी नूं सट दिता, अपनी बेगम नूं आवाज मारीए, कहन लगा अल्लाह वालिए दौड़ के आ मैनूं दस ते सही अज इस घर अंदर कौन आया सी। पहले मैं जदों घर अंदर आंदा सी थकिया टुटिया आंदा सी, अज जिवें जिवें मैं घर दे करीब आया मेरियां थकावटां दूर हुंदियां गईयां, मैनूं खुशबूआं खुशबूआं आंदियां गईयां। क्यों ना खुशबूआं आवन, जिथे मेरा पैगंबर लंघ जावे
صدیاں بیت جاون انہاں گلیاں وچوں خوشبوواں ختم ہی نہیں ہویا کردیاں۔ سلیم میرے پیغمبر دا پسینہ جمع کر رہی ہے۔ اللہ دے نبی سلیم دے گھر رات نو دنے جا کے سویا کرتے سی، دن دے 12 بجے دوپہر دے وقت اللہ دے نبی سلیم دے گھر قیام کریا کرتے سن، جا کے سویا کرتے سن، قیلولہ کریا کرتے سن۔ ایک دفعہ میرے آقا ستے ہوئے نے، سلیم آئی ہے ایک چھوٹی جی شیشی پکڑ کے آقا دا پسینہ اس شیشی دے اندر محفوظ کر رہی ہے۔ آقا دی پیشانی تے آن والا پسینہ شیشی دے اندر بند کر رہی ہے۔ آقا کہندے نے سلیم کی کر رہی ہے، اس پسینے نو کی کریں گی؟ سلیم کہندی ہے سونیا جڑی خوشبو اللہ نے تواڈے اس پسینے اندر رکھی ہے کستوریاں نو کٹ جاندی ہے، اے جڑی خوشبو ہے کسے چمن اندر نہیں، کسے کلی اندر نہیں۔ اللہ اکبر اللہ، ایو معاملہ معبد دے گھر والے نال بنیا۔ کہن لگا اللہ والی دس نے اس گھر اندر کون آیا سی؟ معبد کہن لگی ہے اللہ والے اس گھر دے اندر 2 نوجوان آئے سن، انہاں دا نام مینوں یاد نہیں ہے۔ معبد دا گھر والا کہندا ہے اوندا نام تے پوچھ لیندی کون سن، کتھوں آئے سن، انہاں کتھے جانا سی؟ معبد کہندی ہے مینوں پوچھنا یاد ہی نہیں رہا۔ معبد کہندی ہے میں نام پوچھنا یاد ہی نہیں رہا، کون سن کتھوں آئے سن مینوں پوچھنا یاد ہی نہیں رہا۔ معبد دے گھر والا کہندا ہے عجیب عورتیں تیرے گھر دے اندر 2 نوجوان آئے نے، تیرے کول دودھ پی کے چلے گئے نے، تینوں پتہ ہی نہیں چلیا کون سن۔ معبد کہندی ہے سن تے صحیح میری گل تے سن، میں اوندا نام بھی پوچھ دی، اوندا ٹھکانہ بھی پوچھ دی، اوندا آنا جانا بھی پوچھ دی، اوندا حسب و نسب میں سب کچھ پوچھ دی۔ معبد کہندی ہے اللہ ذوالجلال دی قسم ہے او سونا ہی اینا سی، اوندا حسن و جمال ہی اینا سی، جدوں اودے چہرے تے نظراں پائیاں مینوں پوچھنا یاد ہی نہیں رہا، میں سارا کچھ بھول گئیاں، مینوں نام پوچھنا یاد ہی نہیں رہا، مینوں اوندا آنا جانا پوچھنا یاد ہی نہیں رہا۔ اللہ ذوالجلال نے اینا سونا بنایا، دنیا داراں دیاں نعتاں تے سنتے رہندے ہو، لوگ اپنی عقیدت دے پھل بکھیردے نے، بڑیاں بڑیاں نعتاں گاندے نے، لیکن جدوں میں قرآن پڑھنا وا، جدوں میں قرآن تے غور کرنا وا، مینوں قرآن بھی پیغمبر دا نعت خان نظر آندا وے، قرآن بھی آقا دیاں نعتاں پڑھدا نظر آندا وے۔ لوگ آئے نے 2 صحابی آئے نے، حضرت عائشہ ام المومنین رضی اللہ تعالی عنہا دے کول گھر دے اندر موجود نے، دروازہ کھٹکھٹایا، اماں جی باہر آئیاں، پوچھیا کون ہو کدھر آئے ہو؟ وہ صحابی کہن لگے اماں جی ایک سوال کرنا چاہنے ہاں۔ ہاں پوچھو کی سوال ہے؟ صحابی کہندے نے اماں جی دسو نا میرے پیغمبر دا اخلاق کی ہے، میرے پیغمبر دا کردار کی ہے، پہچان کی ہے؟ اللہ اکبر۔ حضرت عائشہ فرما دیا نے اللہ والے ہو جاؤ قرآن پڑھ لو، اللہ ذوالجلال نے سارا قرآن میرے پیغمبر دا اخلاق بنا چھڑیا وے، سارا قرآن میرے پیغمبر دی شخصیت دے بارے بیان کردا وے۔ بلکہ میں تا کیا کرنا وا، میں پیغمبر دی دستار نو ویکھاں، قرآن کہندا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین، میں پیغمبر دی اکھ نو ویکھاں، قرآن کہندا ما زاغ البصر وما طغى، میں پیغمبر دی زبان نو ویکھاں، قرآن کہندا لا تحرک به لسانک لتعجل به، میں پیغمبر دی گفتگو نو ویکھاں، قرآن کہندا وما ينطق عن الهوى، میں پیغمبر دے ہتھاں نو ویکھاں، قرآن کہندا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، میں پیغمبر دی چادر نو ویکھاں، قرآن کہندا یا ایھا المزمل، قرآن میرے پیغمبر دیا نعتاں ہی پڑھدا رہندا ہے۔ اللہ اکبر۔ میں پیغمبر دے سینے نو ویکھاں، قرآن کہندا علم نشرح لک صدرک، پیغمبر دے کمبل نو ویکھاں، قرآن کہندا یا ایھا المدثر، میں پیغمبر دی پرواز نو ویکھاں، قرآن کہندا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، میں پیغمبر دے یاراں نو ویکھاں، قرآن
کہتا ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. میں پیغمبر دیاں بیویاں نو ویکھاں قرآن کہندا ہے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول. میں پیغمبر دے شہر نو ویکھاں قرآن کہندا ہے وہذا البلد الامین. میں پیغمبر دی ہر چیز نو ویکھاں قرآن بول بول کے دسدا وے. میں پیغمبر دیاں صفتاں ویکھنا پیغمبر دے اخلاق نو ویکھنا. قرآن کہندا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. پیغمبر دیاں صفتاں نو ویکھاں قرآن کہندا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ ذوالجلال نے ہر لحاظ نال میرے پیغمبر نو اعلی رفع بنایا, ہر لحاظ نال میرے پیغمبر نو سونا بنایا. میرے پیغمبر دا کردار بھی سونا, میرے پیغمبر دی گفتار بھی سونی, میرے پیغمبر دی رفتار بھی سونی, میرے پیغمبر دا اخلاق بھی سونا, میرے پیغمبر دا چلنا سونا, میرے پیغمبر دا بیٹھنا سونا, میرے پیغمبر دا سونا سونا, میرے پیغمبر دا ہر کام بھی سونا. ایڈا سونا آیا اللہ سونے نو ایڈا پسند آیا میرے پیغمبر دا زمین تے چلنا. اللہ کہندے نے حیاتیاں مانے عمرہ مانے میرا سونا پیغمبر. میں تیری زندگی دی قسم کھاون نو تیار ہاں سونیا, جتھے تیرے قدم لگ جاون میں اس شہر دی قسم کھاون نو تیار ہاں. اللہ ذوالجلال نو اینا سونا لگیا اینا پسند آیا میرا محبوب پیغمبر. اللہ کہندے نے سونیا میں تیرا چلنا تیرا بیٹھنا تیرا اٹھنا تیرا سونا جاگنا ہر کم میں اس امت واسطے نمونہ بنا چھڑیا وے. ہر کام میں تیرا اس امت واسطے نمونہ بنا چھڑیا وے. اللہ کہندے نے امتیو غور کر لو سن لو توجہ دے نال دل و دماغ اندر سیت نو جھگا دیو. اللہ کہندے نے اگر جنت اندر جانا چاہندے ہو یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول. اے ایمان والےو اپنے آپ نو مومن کہلوان والےو میرے پیغمبر دی اطاعت کرو, میں اللہ دی اطاعت کرو. فرمایا ولا تبدلوا اعمالکم اپنے عملوں نو برباد نہ کرو. اللہ دی اطاعت کرو پیغمبر دی اطاعت کرو اور اپنے عملوں نو برباد نہ کرو. سمجھ آیا جیڑا بندہ اللہ دی اطاعت نہیں کردا پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے تے نہیں چلدا اون دے جننے بھی عمل سونے ہون جنیاں بھی نیکیاں ہون اللہ کہندے نے جدوں کل قیامت والے دن میرے کول آوے گا میرے سامنے حساب و کتاب واسطے آوے گا اللہ کہندے نے موندیاں نیکیاں نہیں دیکھاں گا بلکہ اندے جننے بھی نیک اعمال ہون گے اللہ کہندے نے میں ایک میدان اندر اکٹھیاں کر کے سوا بنا کے اڑا دیاں گا کیونکہ تیرے عملاں اندر میرے پیغمبر دی پیروی نہیں تیرے عملاں دے اندر میرے پیغمبر دی اتباع نہیں ہے. قرآن کہندا ہے عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ تسقی من عین آنیہ. قرآن کہندا لوگ عمل کر کر کے تھکے ہون گے عملاں دے ڈھیر ہون گے عملاں دے پہاڑ ہون گے. فرمایا اس دے باوجود تسلا نارن حامیہ جہنم دے اندر چلے جان گے. انہاں دے نیک عمل انہاں نو جنت نہیں لے جا سکن گے. وجہ کی ہے فرمایا لوگ عمل تے کردے سن لیکن میرے پیغمبر دی اطاعت نہیں سی کریا کردے. یعنی کہ اگر پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیروی نہ کیتی جائے تے جننے بھی نیک عمل ہون جس طرح اللہ نے میرے پیغمبر نو ہر لحاظ نال اعلی و عرفہ بنایا اکمل بنایا کمال و تکمیل والا بنایا اسی طرح اس پیغمبر تے نازل ہون والی شریعت نو بھی مکمل بنایا اکمل بنایا کسی چیز دی تھوڑ نہیں رہن دیتی. اے بھی آقا علیہ الصلوۃ والسلام دی شان ہے کہ اگر انہاں دی اجازت تو بغیر کوئی نیک عمل بھی کر لیا جاوے تو اللہ قبول نہیں کرتے. یہ شان ہے میرے پیغمبر دا. اگر کوئی نیک عمل بھی ہوئے آقا علیہ الصلوۃ والسلام دے ہوندے تے مہر نہ ہوئے اجازت نہ ہوئے اللہ کہندے تیرا عمل کسے کام دا نہیں.
اس واسطے اگر میرے پیغمبر سونے نے تسی یہ بھی منتے ہو آقا علیہ الصلوۃ والسلام دی بات سونی ہے، آپ صلی اللہ علیہ وسلم دا حکم سونا ہے، آپ صلی اللہ علیہ وسلم دی زبان سونی ہے، آقا علیہ الصلوۃ والسلام دا ہر کام سونا ہے اور مننا بھی چاہیے، پھر مننا پوے گا۔ اللہ کہتے ہیں اپنے عمل برباد نہ کرو، نبی علیہ الصلوۃ والسلام دی اطاعت کرو۔ ذرا غور کرنا چند گلاں عرض کرنا چاہنا وا۔ سب تو پہلی شرط کی ہے بندہ مسلمان ہویا، کلمہ پڑھ کے اسلام کے اندر داخل ہو گیا، اگر نبی علیہ الصلوۃ والسلام دی اطاعت نہیں ہے، آقا علیہ الصلوۃ والسلام دی اتباع نہیں ہے، اللہ کہتے ہیں میں تیرے عمل قبول نہیں کراں گا۔ ذرا غور کرو، اسی جن روزانہ عمل کرنے ہاں، دن دے اندر رات دے اندر جن عمل کرنے ہاں، نیکی والے عمل کرنے ہاں، کیا ساڈے وہ عمل نبی علیہ الصلوۃ والسلام دی سنت کے مطابق ہیں بھی کہ نہیں ہیں؟ سب تو پہلا نماز لے لو، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نماز دی قبولیت واسطے چند شرطاں نے، اگر وہ شرطاں، اگر وہ پیروی، اگر وہ اتباع اس نماز اندر نہیں پائی جاندی، فرمایا اللہ ذوالجلال اس بندے دی نماز نو قبول نہیں کریا کردے۔ سب تو پہلی شرط کی ہے، فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، فرمایا مومناں تے مسلماناں تے نماز میں مقررہ وقت فرض کیتی ہے، اگر نماز نو لیٹ کر کے پڑھیا جاوے، نبی علیہ الصلوۃ والسلام دی پیروی نہ کیتی جاوے، اللہ کہندے نے تیری نماز بھی قبول نہیں۔ دوسری شرط کی ہے، فرمایا نماز مومناں تے ایک تا مقررہ وقت فرض کیتی گئی ہے، دوسرا فرمایا ورکعوا مع الراکعین، نماز نو با جماعت ادا کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من سمع النداء فلم یجبہ فلا صلاۃ لہ الا بعذر، جڑا بندہ اذان سن لوے، جڑا بندہ نماز واسطے اذان دی صدا نو سن لوے پھر مسجد دے اندر نہ آوے، جماعت دے نال حاضر نہ ہوے، آقا فرماندے نے اللہ اس بندے دی نماز نو قبول نہیں کریا کردے۔ تیسری شرط کی ہے نماز خالص اللہ واسطے ادا کی جائے، توجہ ساری اللہ واسطے ہوے، فرمایا جڑا بندہ لوگاں نو نماز دکھان واسطے پڑھے گا، فرمایا اس بندے نے شرک کیتا۔ کل قیامت والے دن جب اللہ دے سامنے حاضر ہوئے گا، اللہ کہن گے جا انہاں کولوں ثواب لے لے جنہاں نو وخان واسطے نمازاں پڑھدا سے، جڑے مینوں وخان واسطے عمل کیتے سیا میں تینوں ثواب دے چھڈیا، جڑا لوگاں نو وخان واسطے عمل کردا رہے جا لوگاں کولوں ثواب لے۔ یعنی نماز دی قبولیت دی شرطاں وچوں ایک یہ بھی شرط ہے نماز خالص اللہ واسطے ہوئے۔ چوتھی شرط ہے نماز جدوں پڑھی جاوے نماز دے اندر خشوع خضوع اختیار کیتا جاوے۔ اللہ فرماتے ہیں ویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون، اللہ کہتے ہیں بے نمازی نہیں نمازی جڑے نماز پڑھنے والے نے انہاں واسطے جہنم ہے، انہاں واسطے جہنم دے اندر ایک ویل نامی گڑھا ہے۔ فرمایا وہ نمازی جڑے اپنی نماز تو غافل نے، نماز پڑھتے ہیں لیکن انہاں دا دماغ نماز وچ نہیں ہوندا، نماز پڑھتے ہیں لیکن انہاں دی توجہ نماز وچ نہیں ہوندی، فرمایا ایسے نمازی جہنم اندر جان گے۔ چوتھی پنجویں شرط کی ہے اگر نماز پڑھی جائے خالص اللہ کی رضا واسطے خشوع خضوع اختیار کیتا جائے، مقررہ وقت تے پڑھی جائے، نماز نو جماعت دے نال پڑھیا جائے، فرمایا اگر تسی نماز پڑھو اگر اے شرطاں نماز دے اندر نہ پائیا جاون، میرے پیغمبر دی اتباع پیروی انہاں شرطاں دے اندر نہ پائی جاوے، فرمایا تہاڈی نماز ہی مقبول نہیں کرنی۔ دین دے ہر کام اندر نبی علیہ الصلوۃ والسلام دی پیروی ضروری ہے۔ اگر دین دے اسلام اندر نبی علیہ الصلوۃ والسلام دی اتباع نہیں کرو گے، پیروی نہیں کرو گے، فرمایا تہاڈا دین بھی قبول نہیں کراں گا، تہاڈا اسلام بھی قبول نہیں کراں گا۔ مثلا کئی لوگ ایسے نے جڑے تا بے نماز نے، کئی لوگ ایسے نے جڑے مشرک نے، شرک کردے نے، غیر اللہ نو پکاردے نے، اللہ تو علاوہ کسی ہور اگے سجدے کردے نے، اسی انہاں نو مشرک تے کہہ لینے ہاں، انہاں نو اسی کافر تے کہہ لینے ہاں، یعنی جڑا اللہ تو علاوہ کسی ہور اگے سر جھکاوے اسی کہنے بندہ مشرک ہے، جڑا اللہ نو چھڑ کے کسی ہور کو نظر و نیاز منگے، فرمایا بندہ مشرک ہے، جڑا اللہ نو چھڑ کے اللہ دا در چھڑ کے کسی ولی پیر پیغمبر کو چلا جائے، اللہ کو منگنا چھڑ دے وے، اللہ دے در نو چھڑ دے وے، کسی ہور دا در مل لوے، اسی انہوں مشرک کہنے ہاں۔ اللہ دا قرآن کہندا ہے انما المشرکون نجس، مشرک نجس پلید ہے، فرمایا انما شرک تو علاوہ جننے بھی گناہ ہون میں معاف کر دیاں گا، شرک معاف نہیں کراں گا، یعنی کہ مشرک بندہ کافر ہے اور پکا جہنمی ہے۔ اسی اے تو سوچ لینے ہاں اسی تو وہابی ہاں، اسی تو توحید پرست ہاں، اسی تو صرف اللہ نو پکارنے ہاں۔ نہیں، اس قرآن دی آیت تے غور کرو، اس قرآن دے مفہوم نو سمجھو۔ فرمایا جڑا بندہ اے لوگوں نماز نو قائم کرو، واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، فرمایا تسی نماز قائم کرو مشرک نہ بن جاؤ۔ سمجھ آیا جڑا اللہ تو علاوہ کسی ہور نو پکارے وہ بھی مشرک ہے، جڑا اللہ دا در چھڈ کے کسی ہور دے در تے جاوے وہ بھی مشرک ہے۔ اس ایت تو اے سمجھ آیا جڑا نماز نہیں پڑھتا وہ بھی مشرک ہے۔
بے نمازی پکا ٹھکا مشرک ہے، مسلمان نہیں ہے۔ قرآن دی آیت ہے واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، لوگوں نماز ادا کرو، مشرک نہ بن جاؤ، کافر نہ بن جاؤ۔ فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے مومن، مسلمان تے کافر دے درمیان فرمایا فرق نماز کر دی ہے۔ جڑا بندہ بے نماز ہے، لگی پھبی پڑھن والا، دل کیتا تے پڑھ لی، دل کیتا تے نہ پڑھی، دل کیتا تے نماز نو تخیر نال پڑھیا، فرمایا ایسے نمازی نہیں دے بلکہ بے نماز نے۔ ایک او بے نماز ہے جڑا مسجد آندا ہی نہیں، ایک او بے نماز ہے جڑا کدے پچھوں آندا ہے لیکن نمازی نہیں۔ جڑا بے نماز ہے اس دے اندر اور جڑا اللہ تو علاوہ کسی ہور اگے سجدہ کردا ہے اس دے اندر کوئی فرق نہیں جے، وہ بھی مشرک ہے، اے بندہ بھی مشرک ہے۔ اپنے آپ کو وہابی کہلوا لینا، توحید پرست سلفی کہلوا لینا اینا کافی نہیں۔ جنت جان واسطے، اپنی آخرت نو درست کرنے واسطے، اپنی آخرت سنوارن واسطے ضروری ہے بندہ مسلمان بھی ہوئے اور پکا نمازی بھی ہوئے۔ جڑا بندہ نمازی نہیں، بندہ مشرک ہے۔ قرآن دا فیصلہ میں اپنی کول گل نہیں کرتا۔ ایویں خوش فہمی چ نہ رہا کرو اسی دا وہابی ہونے ہاں، اللہ نے کہا شرک نہ کرو باقی سارا کچھ معاف کر دیاں گا، نماز نہ پڑھنا بھی شرک ہے۔ کی فرق ہے ساڈے اندر بے نمازیاں اندر اور انہاں لوگاں اندر جڑے درباراں تے دھکے کھا رہے ہیں، غیر اللہ دے سامنے سجدے کر رہے ہیں، ایک در نو چھڑ کے زارا درا تے ذلیل ہو رہے ہیں۔ ساڈے درمیان تو انہاں درمیان کی فرق رہ گیا؟ جدوں او غیر اللہ کول جان تے مشرک بن جان، اسی مسیتے نہ آئیے مشرک بن جائیے، ساڈی زندگی بھی تباہ، انہاں لوگاں دی زندگی بھی تباہ۔ اسی پھر ایویں انہاں نو مشرک کہندے پھرنے ہاں، اپنے آپ نو توحید پرست کہندے پھرنے ہاں، اسی انہاں نو کافر مشرک کہنے ہاں۔ انہاں واسطے جہنم ہی جہنم، یہ تو برباد ہو گئے، یہ ذلیل ہو گئے، دنیا بھی خراب، آخرت بھی خراب۔ کدے آدھے آپ تے بھی غور کیتا کر، اگر تو پکا نمازی نہیں ہے تو تم ہی مشرک۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھتا، دل کرے تے پڑھ لی، دل کیتا تے نہ پڑھی، فرمایا کل قیامت والے دن اللہ دے سامنے صفاں بنیاں ہون گیاں، کتاراں بنیاں ہون گیاں، مختلف لوگاں دا ساتھ نصیب ہوئے گا۔ کئی لوگ نبیاں دے نال کھڑے ہون گے، کئی لوگ ولیاں دے نال کھڑے ہون گے، کئی شہیداں دے نال ہون گے، کئی اولیاء دے نال ہون گے، کتاراں در کتاراں اللہ دے سامنے لوگ کھڑے ہون گے۔ فرمایا جڑے لگی پھبی پڑھنے والے، دل کیتا تے پڑھی، دل کیتا تے نہ پڑھی، فرمایا ایسے لوگ حامان، قارون، شداد، فرعون دی صف اندروں کھڑے ہون گے، مسلماناں دی صف اندروں اللہ کھڑا ہی نہیں کرے گا۔ اے تو وہ لوگ نے جڑے کدے پچھو دل کیتا تے پڑھ لی، دل کیتا تے نہ پڑھی، بلکہ جڑے پکے نمازی نے، 5 وقت مسجد اندر آندے نے، تہجد بھی پڑھدے ہون گے، انہاں دے بارے قرآن کہندا ہے اگر وہ نماز وچ کھڑے ہون، انہاں دا دماغ نماز وچ حاضر نہ ہوے، انہاں دی توجہ اللہ ول نہ ہوے، فرمایا الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون، فرمایا ایسے نمازی بھی جہنم اندر جان گے جڑے نماز اندر کھڑے ہو کے انہاں دا دماغ نماز اندر حاضر نہیں ہوندا۔ اگر نمازی نماز وچ ہوے دماغ حاضر نہ ہوے جہنم جاندا ہے، تے جڑا ہے ہی بے نماز جن نے مسیتے وڑ کے نہیں ویکھیا، جن نے مسجد نو تھانہ سمجھیا ہے، جس نے مسجد نو گندی جگہ سمجھیا ہے، مسجد آن کے نو توفیق نہیں ہوندی، وہ کس طرح جنت چلا جائے؟ کی فائدہ ساڈا مسلمان ہون دا، کلمہ پڑھن دا؟ اسی کی کھٹ لیا کلمہ پڑھ کے اگر اسی بھی نمازی نہیں بن سکے؟ کلمے دا اللہ دی قسم ہے کوئی فائدہ نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے من قال لا الہ الا اللہ دخل الجنہ، جڑا بندہ کلمہ پڑھ لوے گا جنت اندر داخل ہو جاوے گا۔ صحابہ نے پوچھا سونیا ایندا مفہوم کی ہے، ایندا مطلب کی ہے؟ بندہ کلمہ پڑھ لوے جنت چلا جاوے، عمل کرن دی کوئی لوڑ نہیں۔ آپ نے فرمایا نا کل قیامت والے دن جدو جہنمی جہنم اندر سڑ رہے ہون گے، اللہ جنتیاں نو جہنمیاں دا دیدار کران گے، اللہ کہن گے آؤ میرے جنتیو، آ ویکھو جڑے تواڈے نال دنیا تے پھریا کر سن، دنیا تے رہیا کرتے سن، اج جہنم اندر سڑ رہے نے۔ اللہ دا قرآن کہندا ہے جدوں جنتی جہنمیاں کولوں پوچھن گے تانوں کیڑی چیز اس جہنم اندر رہ آئی، تسی جنت وچ کیوں نہیں آئے؟ جہنمی کہن گے اسی نماز نہیں سی پڑھتے، لم نکو من المصلین، اسی نماز نہیں سی پڑھیا کرتے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دوسرا مفہوم بیان کیتا، آپ نے فرمایا جدو جہنم اندر سڑ رہے ہون گے، اللہ ذوالجلال کہیں گے جاؤ میرے فرشتیوں، جڑے بندے من قال لا الہ الا اللہ، جس بندے نے کلمہ پڑھے اس بندے کو جہنم وچوں باہر لے آؤ۔
اس بندے نو جہنم وچوں باہر لیو جس بندے نے دنیا تے کلمہ پڑھیا سی ایک دفعہ، اس بندے نو جہنم وچوں باہر کڈ لیو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتیاں نو غیب دا علم تے کوئی نہیں کیڑا بندہ کلمہ پڑھدا سی اور کیڑا نہیں سی پڑھدا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتے جہنم اندر جان کے دیکھن گے جڑے نمازی سن دنیا تے نماز پڑھیا کردے سن انہاں دے اعضاء جہنم دی اگ نہیں جلاوے گی جتھے وضو دا پانی لگیا کردا سی۔ فرمایا فرشتے انہاں اعضاء نو ویکھ کے انہاں حصیاں نو ویکھ کے کہ جہنم دی اگ نے انہاں دے اس حصے نو نہیں جلایا، معلوم ہوندا دنیا تے نماز پڑھیا کردا سی۔ فرشتے انہاں بندیاں نو جہنم وچوں باہر لے آن گے، پھر اعلان ہو جائے گا جنتی اکٹھے ہو جاؤ، جہنمی اکٹھے ہو جاؤ، سارے اکٹھے ہو جان گے۔ انہاں دے درمیان لے آ کے ایک جانور نو ذبح کیتا جائے گا۔ اللہ کہن گے جہنمیو جنتیو جاندے ہو کیڑی چیز ہے؟ سارے کہن گے ہاں اللہ اے تو وہ موت ہے جڑی سانو دنیا تو ختم کر کے اج تیرے سامنے لے آئیے۔ اللہ کہن گے اج تو بعد موت نو بھی موت آ گئی، موت بھی ختم ہو گئی، جنتی جنت اندر ہمیشہ رہن گے، جہنمی جہنم اندر ہمیشہ رہن گے، واہ ویلا کرن گے، انہاں نو جہنم وچوں باہر نہیں کڈیا جائے گا۔ 50-60 سال انہاں میری پیروی نہیں کیتی، اج جڑی زندگی ختم ہی نہیں ہوئے گی میں انہاں دی نہیں سنا۔ اللہ دی قسم اٹھا کے نہ مسجد ممبر تے کھڑا ہوا جڑا بندہ صرف کلمہ پڑھدا ہے نمازی نہیں، کلمے دا کوئی فائدہ نہیں۔ دین ایڈا آسان نہیں اور ایڈا مشکل بھی نہیں۔ اللہ ذوالجلال کسے بندے تے ایسا کام نہیں ڈال دے جڑا نہ کر سکتا ہو۔ ہر بندے نو اس دی استطاعت دے مطابق اللہ تکلیف عطا کر دے۔ لا یکلف اللہ نفسا الا وسعها، اللہ ہر نفس نو اس دی استطاعت دے مطابق تکلیف دیندے۔ 5 نمازاں پاریاں نہیں لیکن نہیں پڑھو گے اس حالت اندر موت آ گئی، اللہ دی قسم ہے مسلماناں اندروں شمار بھی نہیں ہوئے گا تہاڈا۔ من ترک الصلاۃ متعمدا فقد کفر، کی مطلب ہے؟ جس بندے نے نماز چھڈی بندہ کافر ہو گیا۔ صحابہ کرام اس مفہوم نو سمجھدے سن، وہ مکے دے کافر کلمے دے مفہوم نو سمجھدے سن، انہاں نو پتا سی کلمہ پڑھیے تے پھر سانو سارے کام نال کرنے پینے نے، وہ سمجھدے سن انہاں تا کلمہ نہیں پڑھے۔ سانو تو پیو دادے کو کلمہ مل گیا نا، وراثت اندر اسلام دین مل گیا، اسی جدے پشتی مسلمان ہاں، جمے مسلمانہ دے گھری پلے مسلمانہ دے گھری، نام نہاد مسلمان ہاں، نام دے صرف مسلمان ہاں، عمل دے مسلمان نہیں۔ اگر جنت جانا چاہتے ہو، اپنی اس 60-50 سالہ زندگی نو سنوارنا چاہتے ہو، اندے کول کچھ کھٹنا چاہتے ہو، حاصل کرنا چاہتے ہو، کل قیامت والے دن کامیاب ہونا چاہتے ہو، تھوڑی جنی تکلیف ہوئے گی، نماز واسطے ٹائم کڈنا پوے گا۔ اگر کھیتاں اندر ہو اوتھے اذان دے کے آپ نماز پڑھ لو، اللہ اوتھے بھی قبول کر لین گے۔ اگر پنڈ اندروں مسجد قریب ہے مسجد آ جاؤ، اللہ قبول کرن گے۔ لیکن بے نمازی ہوئے تے کلمے دا بھی کوئی فائدہ نہیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بندے دے بارے شفاعت نہیں کرن گے، اس بندے نو حوض دے قریب نہیں آمن دتا جائے گا، اس بندے نو جنت دا داخلہ نہیں ملے گا جڑا بندہ کلا کلمہ پڑھدا سی نماز نہیں سی پڑھیا کردا۔ اللہ کو دعا ہے اللہ سنیا سنایا مدد توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله